او تو کیر کھڑا اے ڈا ڈسو وی دا ہومن وی ہو سی تے ناچ تو تا ناچ آ بھیا بھیا زری ہاں اون دے پر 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 چل بھائی ہئی ناچا اے پر بکاں لک پر بکاں او تو خود کیرے کھڑا ہاں چل کانا چلیا دے چیرایا ایویں تا سمجھ لوے ہاشم دے درد فقیر آیا بھیا دا بھیا دا تو تو گاندا رہ آون دے آ لوری لوری میں کو سجنا گھنا دے بھوری مانجوے میں شان شان دھدرن کان شروع کر شروع کر شروع میں کو سجنا گی ناڈے بھوری مانجوے میں شان شان دو درن کان یو مکھن دے کھاویں راج راج کے میں شان شان دو درن کان جڈا تھکو یا ہوس کم کر دو مٹھی لسی کر دیساں سونے یار کو بلے بلے جڈا تھکو یا ہوس کم کر دو مٹھی لسی کر دیساں سونے یار کو ماتا چوریا کوٹے سا بج بج دے میں شان شان ددرن کان یو مکان دیکھا میں راج راج کے میں شان شان دھرن کان جتی چیکن دے ٹورا پب لا کے چھبا سیرے اتے دوریاں دا چا کے مینو کم کرن دا مینو ہے چج میں شان شان دھرن کان گوری وینی اتے کنگنا دی چھن چھن دودھ یار کتے دیساں پورے من من گوری وینی اتے کنگنا دی چھن چھن دودھ یار کتے دیساں